تے سے شروع ہونے والی الفاظ۔ تے سے تربوز، تے سے تربوز، تے سے تتلی، تے سے تتلی، تے سے تاج محل، تے سے تاج محل، تے سے تاج، تے سے تاج، تے سے تالا، تے سے تالا، تے سے ترازو، تے سے ترازو، تے سے تکیا، تے سے تکیا، تے سے تالاب، تے سے تالاب، تے سے تارا، تے سے تارا، تے سے تسبیح، تے سے تسبیح،